الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. يا ربي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسلیما. میرے محترم بزرگوں، دوستوں، عزیزوں، سورت آل عمران چوتھا پارا، اس دی ایک آیت دا ایک حصہ تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے. جدے اندر اللہ نے فرمایا کہ لوکاں تے اللہ نے حج نو فرض کیتا ہے. جیڑا اوتھے جان دی استعداد تے طاقت رکھدا ہوئے تے جیڑا نہ مننے تے اللہ پھر بے پرواہ جہان آلیاں تو. جس طرح نماز رب نے فرض کیتی ہے، روزے فرض کیتے ہیں، زکوٰۃ فرض کیتی ہے، اسی طرح حج بھی اللہ نے فرض کیتا ہے. لیکن وہ دی شرط رب نے رکھی ہے کہ جیڑا اوتھے جان دے سارے اسباب رکھدا ہوئے، او دے کول اتنا سرمایہ ہوئے، او دی ضرورت تو زائد، جہدے نال وہ اپنے گھر والیاں نو بھی دے سکے اور اوتھوں دے جتنے اخراجات نے انہاں نو بھی پورا کر سکے. تو ایسے بندے ہوتے حج اللہ نے فرض قرار دیتا ہے. کچھ عبادتاں مختلف جگہ تے جتھے مرضی کرو ہو جاندیاں نے. نماز جتھے مرضی پڑھ لو، زکوٰۃ جتھے مرضی تسی ادا کر سکتے ہو. رمضان دا مہینہ آ گیا، جتھے مرضی روزے رکھ لو، تسی امریکہ رکھ لو، پاکستان دے اندر رکھ لو، سعودی عرب جا کے رکھ لو. لیکن حج او دے دن بھی خاص نے تے او دی جگہ بھی خاص ہے. حج ہر جگہ نہیں ہو سکتا. او دے واسطے مکہ المکرمہ دے اندر ایک گھر ہے جنوں بیت اللہ کیا جاندہ ہے، اوتھے جانا ضروری ہوئے گا. مکہ المکرمہ اللہ دا بھی محبوب شہر ہے، نبی کریم علیہ السلام دا بھی محبوب پیارا شہر ہے. سرکار نے فرمایا اگر مکے والے منو اتوں
ہجرت مجبور نہ کر دے تو میں کدی بھی مکہ چھڑ کے نہ جاتا. اور مکہ المکرمہ نو ام القرا اللہ نے بستیاں دی ماں بستیاں دی سردار فرمایا کہ یہ جگہ جڑی ام القرا یہ بستیاں دی سردار ہے، یہ مرکز ہے. حضرت آدم علیہ السلام نو جدو اللہ پاک نے زمین تے بھیجیا تو حضرت جبریل علیہ السلام دے ذریعے انہاں نو حکم دیتا گیا کہ تسی ایتھے اللہ دی عبادت دا گھر بناؤ. تو سب تو پہلے بیت اللہ حضرت آدم علیہ السلام نے بنایا، پھر اتنے خیمہ لگا دیتا، اور سب تو پہلے بیت اللہ دا طواف بھی حضرت آدم علیہ السلام نے کیتا. اللہ نے فرمایا کہ اے آدم زمین تے آن دے اعتبار نال تسی پہلے انسان ہو، اور عبادت دا گھر بنن دے اعتبار نال بیت اللہ پہلا گھر ہے، اور بیت اللہ دا طواف کرن دے اعتبار نال بھی تسی پہلے انسان ہو. امام بہیقی رحمت اللہ علیہ نے اپنی کتاب دلائل النبوہ دے اندر یہ روایت نقل کی تھی. بستیاں دا مرکز، اور اللہ تعالیٰ نے اس شہر نو مبارکوں و ہدی للعالمین فرمایا کہ اے برکت آلا شہر ہے تے ہدایت آلا شہر ہے. یہ دی اندر برکت دو قسم دی ہے، ایک برکت ظاہری ہے، ایک برکت باطنی ہے. ظاہری برکت کی ہے کہ جدو اے حضرت ابراہیم علیہ السلام اتھے تشریف لائے، بیت اللہ بنایا، اتھے تے کچھ بھی نہیں سی، نہ کوئی باغات سن، نہ سرسبز و شاداب زمین سی، ویرانہ سی، پانی دیا واحد ایک چشمہ سی جنہوں زمزم کیا جاندہ. لیکن ابراہیم علیہ السلام دی دعا دی برکت سورہ قصص دی اندر اللہ نے فرمایا یجبا الیہ ثمرات کل شیء رزقا، کہ ایتھے واسطے دنیا جہاں دے پھل کھچ کھچ کے آمدے نے، یعنی جس طرح کسی چیز نو کھچ لگ دی ہے، اس طرح اللہ پاک نے دنیا جہاں دے سارے پھل اتھے کٹھے کر دیتے. ایویں ظاہری برکت، اور ایک روحانی برکت ہے، باطنی برکت ہے. وہ برکت کی ہے کہ اللہ پاک نے مسجد حرام یعنی خانہ کعبہ دے ارد گرد وہ جڑی جگہ ہے، اس جگہ تے ایک نماز پڑھنے دا 1,00,000 نمازاں دے برابر ثواب رکھ چھڑے. یہ کتنی درجے افضل نماز ہوندی ہے جڑی مکے دے اندر بیت اللہ دے اندر تسی ادا کر دے تو او دا اجر و ثواب بھی ود جاندا ہے. اوتھے کیتے ہوئے عمل جیڑا بھی بندہ اوتھے عمل کرے گا، اللہ پاک او دے اجر نو، او دے ثواب نو، اس جگہ دی برکت نال اللہ پاک اس دے اجر و ثواب نو ودا چھڑے گا. اللہ جل شانہ نے پہلے پارے دے اندر ہی حضرت ابراہیم علیہ السلام دا وہ ذکر فرمایا کہ جدو نوح علیہ السلام دے طوفان دے اندر بیت اللہ دی وہ عمارت گر گئی سی، اتھے ایک چبوترا جہا ایک اچھی جی جگہ وہ رہ گئی سی. تو اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام نو حکم فرمایا کہ تسی ایتھے میری عبادت دا گھر بناؤ. تو ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام، حضرت ہاجرہ، یہ وہ افراد سن کہ جنہاں نے پھر بیت اللہ دی تعمیر شروع کی تھی، اور اس تعمیر دے دوران اس نقشے نو اللہ بیان فرما رہا
اور نال وہ جیڑی دعا کر رہے سن بیت اللہ دی تعمیر دے دوران، جیڑی دعا انہوں نے کیتی اللہ نے اس دعا نو بھی ذکر کیتا، اور یہ دعا ساڈے واسطے بنیاد بنا چھڑی عمل دی قبولیت دی، کہ اے دے بغیر عمل قبول نہیں ہوندا۔ اللہ جل شانہ فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ، جدو چک رہے سن ابراہیم علیہ السلام بیت اللہ دیاں کنداں اور اسماعیل علیہ السلام تے کہہ رہے سن ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اے اللہ، اے ساڈے رب ساڈے والوں قبول کر لے، مولا دیواراں سی چک دے پیاں، کنداں بنان دیاں، پتھر لان دیاں، اللہ تو قبول کر لے۔ مومن بندہ بھی جدو کوئی عمل کر دے تو وہی کہندے ربنا تقبل منا، اللہ سجدہ میں کیتا ہے قبول تو کر، زکات میں ادا کیتی ہے قبول تو کر، روزہ میں رکھے ہے قبول تو کر لے، نیکی میں کیتی ہے قبول تو کر، ان صلاتی و نسکی، میری نماز بھی، میری قربانی بھی، میری زندگی بھی، میری موت بھی اللہ دی ذات واسطے وہ کرنا ہر کوئی آکھے میں بھی آقا کرنا، جس کرنے تو یار ناراضی اس کرنے دا کی کرنا، غلام فریدا پوے کوئی کچھ آکے اسا یار نو راضی کرنا۔ ربنا تقبل منا، اللہ تو قبول کرنے والا ہے۔ اللہ پاک فرماندے نے وَأَحِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ، اساں ابراہیم اسماعیل علیہ السلام کو عہد لیا ان طہرا بیتی للطائفین، طواف کرنا لیا واسطے میرے اس گھر نو صاف رکھنا ہے، والعاکفین اعتکاف کرنا لیا واسطے، ورکع سجود اور رکوع اور سجدہ کرنا لیا واسطے۔ جدو بیت اللہ بن گیا ابراہیم علیہ السلام نے ویکھیا اتھے تے ویرانہ ہی ویرانہ ہے، اتھے باغات کوئی نہیں، اتھے زمین دی اندر کھیتی باڑی دا نظام کوئی نہیں، سرسبز و شاداب کوئی علاقہ نہیں، سب بنجر ویران ہے، چشمے دا زمزم دا چشمہ واحد پانی دا ذریعہ ہے۔ اللہ دے خلیل نے ادو دعا کی تھی وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا، اے اللہ اے گھر میں بنایا ہے تیرے واسطے، اس گھر نو امن والا بنا دے، وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ، اتوالیاں نو پھل دے رزق دے، من آمن منہم باللہ والیوم الآخر،
اللہ رزق انہوں دیں جڑا ایمان لے آئے تیرے تے بھی آخرت تے بھی. اللہ نے فرمایا نہیں. قال ومن کفر میرے ابراہیم میں رب ہاں میں ایمان والیاں بھی رزق داں گا میں کفر والیاں بھی رزق داں گا مگر انہاں دا رزق تھوڑا ہوئے گا. جہنم انہاں دا ٹھکانہ ہوئے گی. جدو بیت اللہ تعمیر ہو گیا مکمل ہو گیا بن گیا اللہ جل شانہ نے ابراہیم علیہ السلام نو فرمایا اللہ تشرک بھی شیئا ایتھے میرے نال کسی نو شریک نہیں کرنا. اے جگہ پاک جگہ ہے. وَطَّخِرْ بَيْتِيَ لِلطَّائِفِينَ طواف کرنا لیاں واسطے بھی پاک. وَالْقَائِمِينَ تے کھڑے ہونا لیاں واسطے بھی پاک. وَرُكَّعِ السُّجُودِ رکوع اور سجدے کرنا لیاں واسطے بھی پاک. میری توحید دا مرکز ہے ایتھے عبادت میری ہوئے گی. جدو مکے والیاں نے اسی بیت اللہ دے ارد گرد جدو سب تو پہلا پت عمر بن لوہی نے لیا کے مکے دے اندر رکھیا جنوں حبل کیا جامدا ہے شام دے اندروں خرید کے لے کے آیا. ویکھیا شام والے پتاں دی عبادت کردے نے. انہیں پوچھیا اے کی نے کہن لگے ساڈے چھوٹے رب نے. اے چھوٹے رب نے ایک وڈا رب ہے اے جونیئر رب نے. اسی کیونکہ اس رب نو ویکھیا نہیں اساں انہاں رباں نو ویکھیا ہے. اسی اپنا دکھڑا انہاں دے سامنے پیش کر دیاں انہوں ویکھیا نہیں. اے ساڈا دکھڑا او دے دربار دے اندر پیش کر دے نے. اس واسطے اسی انہاں نو پوج دیاں. انہیں بھی ایک رب خریدیا جنوں حبل کیا جاندا ہے لے کے مکے آ گیا. کہن لگا مکے والے ہو شام دے اندر قوم مالکا انہاں رب اس رب دی عبادت کر دیے. او رب نہ تساں ویکھیا ہے نہ میں ویکھیا ہے. اے رب چھوٹا ہے اے دے سامنے اپنے دکھڑے بیان کریا کرو. اے تواڈے دکھڑیاں نو رب دے سامنے بیان کرے گا. یہ جہالت یہ بت پرستی ہر ایک قبیلے والے نے اپنا اپنا رب بنا کے بیت اللہ دے اندر رکھ دیتا ہے. اللہ فرماندے میں اللہ تشرک بھی شیئا یہ اندر میرے نال شرک نہیں کرنا. تائیوں نبی کریم نے سارے بت کڈھا کے بلال نو فرمایا بیت اللہ دی چھت دے اوتے کھڑا ہو جا اور اعلان کر دے اللہ اکبر اللہ سب تو بڑا ہے. اشہد اللہ الہ الا اللہ میں گواہی دیندا او دے سوا کوئی معبود نہیں کوئی مسجود نہیں کوئی مقصود نہیں کوئی مطلوب نہیں. جدو تک او دی توحید دل دے اندر نہیں آئے گی پاویں مکے مر جاویں پھر بھی بخشش نہیں ہونی. جدو تک کلمہ دل دے اندر نہیں آئے گا پاویں مکے مر جاویں معافی نہیں ملنی. علم پڑھیا اشراف نہ ہون جڑے ہون اصل کمینے پتل کدی بھی او سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے. پتل کدی سونا نہیں بندا بھاویں جڑیے لال نگینے. شوم کدی نہیں سخی ہوندا بھاویں ہون لکھ خزینے. بھلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے. اشہد اللہ الہ
الا اللہ دیاں صداواں اللہ تشرک بھی شیئا میرے نال کسی نو شریک نہیں کرنا ایک کاری میری عبادت دا مرکز بنیا ہے میری عبادت میری پرستش ہوئے گی سجدے ہون گے تے میرے لبیک دیاں صداواں ہون گیاں تے میریاں رکوع ہون گے تے میرے عبادتاں ہون گیاں تے میریاں اللہ فرمانے وَتَخِرْ بَيْتِيَ لِلطَّائِفِينَ طواف کرنا لیا واسطے والقائمین قیام کرنے والیاں واسطے ورکع السجود اور رکوع کرنا لیا واسطے سجدے کرنا لیا واسطے بیت اللہ بن گیا گلاں ہو گئیاں اللہ نے فرمایا میرے ابراہیم وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ میرے ابراہیم اس پہاڑی تے کھڑے ہو کے لوکاں نو حج دی آواز مار دے سجے ویکھیا آبادی کوئی نہیں کھبے ویکھیا آبادی کوئی نہیں سامنے ویکھیا کوئی دور دور تک آبادی کوئی نہیں ابراہیم علیہ السلام نے عرض کی تھی مولا اتھے تے آبادیاں دا نام و نشان نہیں کون آئے گا میں ابراہیم دی صدا کون سنے گا اللہ فرماندے نے میرے ابراہیم آواز مار یا اللہ کون آئے گا فرمایا یا تو کر جالا آواز تو مار ایتھے تے حج پیدل کرن والے بھی آن گے یا تو کر جالا پیدل ٹر کے بھی لوگ آن گے والا کل وامر یاتی من کل فج عمیق میرے ابراہیم کوئی پیدل ٹر آئے گا کوئی ماڑیاں ماڑیاں اونٹنیاں تے بہ کے تنگ راواں تو ہو کے اس بیت اللہ دی زیارت واسطے ضرور آئے گا ضرور آئے گا جڑا پہلی نظر اس بنے ہوئے گھر تے مار دے گا اللہ دے سارے گناہاں نو معاف کر دے گا نبی کریم علیہ السلام نے فرمایا من حج للہ جنہیں حج کیتا اللہ واسطے جڑا حاجی بنے اللہ واسطے پنڈ آلیاں واسطے نہیں بستی آلیاں واسطے نہیں رشتہ دار آلے واسطے نہیں اے نہیں کہ نماز چودھری صاحب پڑھن دے نے تے نال نوکر بیٹھے آئے تے بڑا خشوع خضوع نال نماز پڑھنے آئے بندہ کہن لگا ماشاءاللہ چودھری صاحب دی پگ ویکھو لیچا ویکھو سوٹ ویکھو کڈا سونا ہے کڈے خشوع نال نماز پڑھن دے لے چودھری صاحب نے بیٹھے ہوئے نوکر نو ہوج مار کے کہن لگا نماز پڑھ دی کہن لگا انو آکھ میں 5 حج بھی کیتے ہوئے نے اللہ دے نبی فرمان دے نہیں من حج للہ جنہیں حج کیتا ہے صرف اللہ واسطے حاجی کہلان واسطے نہیں حاجی بنن واسطے نہیں من حج للہ فلم یرفس اتھے جا کے کوئی برائی نہیں کیتی رب دی نافرمانی نہیں کیتی کسی نال گالی گلوچ نہیں کیتا کسی نال لڑائی جھگڑا نہیں کیتا نبی کریم علیہ السلام فرماندے نے انج واپس آندا ہے جویں جم دے ویلے گناہاں تو پاک ہوندا ہے کتنا اعزاز اللہ تعالیٰ فرماندے نے حج کتنی بڑی عبادت ہے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی کریم علیہ السلام کو لایا کلمہ پڑھیا کہ میں عرض کی یا رسول اللہ اپنا ہاتھ بداؤ میں بیعت کرنا چاہنا فبسط یمینہ حضور نے اپنا ہاتھ بدایا تو میں ہاتھ کھچ لیا فرمایا مالک یا عمر عمر تنو کی ہو گیا ہے میں ہاتھ کیتا ہے تو ہاتھ کھچ لیا ہے عرض کیتی عمر بھی سوچ دے ہون گے کہ چھوٹا جا کلمہ میں پڑھیا ہے کہ میں تے حضور نو بڑا ستاندہ رہا ہاں حضور دے خلاف بڑیاں گلاں کیتیاں نے اے چھوٹا جا کلمہ میرے
गुनाहां दी माफी दा जरिया किंज हो सकदा है। नबी करीम ने फरमाया अमर परेशान ना हो, इस्लाम यहदिम मा काना कबलहू, एक कलमा ही ऐसा है जदों कोई पढ़ लवे ते रब पिछले गुनाहां नू माफ कर दिंदा है। हज यहदिम मा काना कबलहू, फरमाया अमर जेड़ा मेरा उम्मती हज कर लवे अल्लाह ओदे गुनाहां नू पिछलियां नू भी माफ कर दिंदा है। नारे तकबीर, शाने मुस्तफा, शाने मुस्तफा, शाने सहाबा। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया हज करया करो, उमरे करया करो, इहदे नाल तुहाडी गुरबत दूर होएगी। ते जेड़ा हज ते उमरे बोते करदा है अल्लाह ओदे गुनाहां नू इंज दूर कर दिंदा है जिवें लोहा पट्टी दे अंदर पाओ ते मैल सारी उतार दिंदा है। अल्लाह ओदे गुनाहां नू इंज माफ कर दिंदा है। नबी करीम अलैहि सलाम ने फरमाया तीन मेहमान ने अल्लाह दे, तीन मेहमान ने, एक जिहाद करने वाला, एक हज करने वाला, एक उमरा करने वाला। ये तीनों मेहमान ने जिन्होंने अल्लाह फरमांदा है मेरे परोने ने, ये मेरे ने। हुण हाजी साहब तैयारी करते ने, अपने कपड़े उतार दिते, आला पोशाक उतार दी। कोई नहीं कहता कि मैं मुफ्ती साहब हाँ, मैं अल्लाह दा वली हाँ, मैं कुतुब हाँ, मैं अबदाल हाँ, मैं मुफस्सिर हाँ, मैं मुहद्दिस हाँ, मैं सहाबी हाँ। ना ना, फरमाया अपने कपड़े उतार ते चादरां बन ले। हुण चादरां बन लियां ते नाल तलबिया भी अपनी ज़बान तो कह लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। तुसी भी कह लो, अल्लाह सब नू लै जाए। लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, लब्बैक ला शरीक लक लब्बैक, इन्नल हम्दा वन निअमता वल मुल्का ला शरीका लक। नबी करीम अलैहि सलाम ने फरमाया जेड़ा ए तलबिया ए लफज जोर नाल जदों अदा करदा है, आका फरमांदे ने ओदे सज्जे पासे ओदे खब्बे पासे मिन हजरिन औ शजरिन, कोई दरखत, कोई पत्थर, कोई चीज है, ये सारे ओदे नाल भी लब्बैक दियां सदावां बुलंद करदे ने। क्योंकि अल्लाह फरमांदा है जमीन व आसमान दी हर चीज मेरी तस्बीह कर दिए, मगर ओदी तस्बीह नू तुसी समझ नहीं सकदे। हराम बन लिया है, कह रहे लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, ए अल्लाह मैं हाजिरा, ए अल्लाह मैं अपनी पोशाक उतार दी। मनु लोग वजीर आजम कहंदे, मनु लोग जनरल कहंदे, मनु लोग सदर कहंदे, मनु लोग इमाम कहंदे, मनु लोग मुफस्सिर कहंदे। लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, अल्लाह मैं हाजिरा। अल्लाह फरमांदे ने हाँ मनु पता है तू हाजिर है, लखां रुपये ला के तू टुरिया है, पर जरा दसना तेरे दिल दे अंदर मैं वसदा या कोई होर वसदा है। बंदा कहंदा ला शरीक लक, ए रब्बा मैं ऐलान करदा तेरा कोई भी शरीक नहीं, हर एतबार नाल तू पाके। रब्बा मैं टुरिया दुनिया वास्ते नहीं, मैं टुरिया हाजी कहलान वास्ते नहीं, अल्लाह मैं सिर्फ तेरी रजा वास्ते, तेनू राजी करने वास्ते लब्बैक दियां सदावां बुलंद करदा। जदों बंदा इस अदा दे अंदर रब नू पुकारदा है, रब भी ओदे पिछले गुनाह माफ कर दिंदा है। 14 इलम किताबा पढ़िया ते नाम रखवाया काजी, 7 हज बैतुल्ला कीते ते नाम रखवाया हाजी। फड़ तलवार निगाह विच आया ते नाम रखवाया गाजी। गुलाम फरीदा कुछ नहीं खटिया जे यार न होया राजी।
لبیک اللہم لبیک لا شریک لک، تیرے نال کوئی شریک نہیں، اللہ تو کلا تو واحد۔ ہن بیت اللہ والا جو بیت اللہ دی طرف آؤ، اپنی نظراں جھکاؤ، کہ جدو سامنے بیت اللہ آ جائے تے پہلی نظر ڈال کے جو منگو گے رب عطا کر دے گا۔ ہن حجر اسود دے سامنے کھڑے ہو، اپنا طواف تسی شروع کرنا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ حجر اسود برف ونگ چٹا سفید سی، مشرکان دے ہاتھ لگ لگ کے ادھے اندر سیاہی آ گئی، گناہ چوس لے۔ نبی کریم نے فرمایا قیامت والے دن دیاں دو اکھاں بھی ہون گیاں، ادھی زبان بھی ہوئے گی، جس نے اس نو استلام سلام کیتا ہے، جنہیں چومیا ہے، قیامت والے دن اللہ دے دربار دے اندر او دی گواہی دے گا، او دی گواہی دے گا۔ ہن طواف ہو رہا رب دے گھر دا، طواف کرن دے اللہ دے گھر دا، یہ بیت اللہ جدے تے رب 120 رحمتاں نازل کردا ہے، 60 رحمتاں طواف کرن والیاں تے، 40 رحمتاں نماز پڑھن والیاں تے، 20 رحمتاں صرف انہاں تے جڑے اوتھے بیٹھ کے صرف بیت اللہ دی زیارت کر رہے ہوندے نے۔ فقیر بندہ، محتاج بندہ، سوالی بندہ، مانگت بندہ اپنے کپڑے اتار کے یہ چادرہ لپیٹ کے فقیر بن کے کہہ رہا اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا یہ در کس لیے ہے، اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا یہ در کس لیے ہے، اگر تیرے دیوان یوں ہی لوٹ جائیں یہ کامل نظر کس لیے ہے۔ بیت اللہ کا طواف مکمل ہو گیا ہے، 7 چکر مکمل ہو گئے، تے آؤ نا ایک جماعت ہو بھی ہے جڑی میرے مصطفیٰ دے نال بیت اللہ دا طواف کرن دئیے۔ بیت اللہ دا طواف حضور کران دے نے تے پیچھے صحابہ طواف کرن دے لے۔ میں کہندا بیت اللہ تو بڑے طواف کرنا لے ویکھے، مگر نہ ایہو جیا طواف کران والا ویکھیا نہ طواف کرنا لے ویکھے۔ طواف ہو رہا ہے، حضور بھی صحابہ بھی ٹر دے عمر علیحدہ ہو گئے۔ عمر کی گل ہے، عرض کیتی یا رسول اللہ اے جڑا مقام ابراہیم ہے میرا دل کردا ہے، کیونکہ اے وہ جگہ ہے جتھے ابراہیم علیہ السلام نے کھلو کے توانوں رب کولو منگیا سی، تے وہ جگہ ہے جتھے تساں کھلو کے منو رب کولو منگیا سی۔ اے سونیا میرا دل کردا ہے اتھے 2 نفل ادا کیتے جان۔ آقا نے فرمایا عمر تیری عرض تے اپنے جگہ تے وے، مگر جدو تک آرڈر رب دے نہیں ہوندے میں محمد مصطفیٰ حکم نہیں دے سکدا۔ ادھروں آرڈر آگے وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مُصَلَّى، اے میرے سونیا جس طرح تیرا عمر چاہتا ہے تو بھی اسی طرح کر دے۔ یہ عمر دی بات ہے، اگر سن کے عمر اگر کوئی سن کر عمر کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے، اگر کوئی سن کر عمر کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے۔ عمر اور حیدر دونوں برادر میں نے برا، عمر اور حیدر دونوں برادر الگ جو بتائے جہنم میں جائے،
اگر کوئی سن کر عمر کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے. عمر کی خلافت پہ راضی علی ہے, عمر کی خلافت پہ راضی علی ہے, عمر کی عدالت کا قاضی علی ہے, عمر کی خلافت پہ راضی علی ہے, عمر کی عدالت کا قاضی علی ہے. روایات جھوٹی کا لے کر سہارا جو نفرت بڑھائے جہنم میں جائے. اگر کوئی سن کر عمر کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے. یہ عمر بھی خواہش تھی کہ رب نے قیامت تک واسطے حکم نازل کر چھڑیا ہون, پاویں ولی ہوئے, پاویں کتب ہوئے, پاویں حضرت حسین ہون, پاویں حضرت حسن ہون, پاویں صحابہ ہون, اور پاویں نبی دی ذات ہوئے, سب نے اس جگہ تے نفل ادا کرنے. یہ مقام ابراہیم تے نفل ادا کرنے نے. یہ عمر دی وہ خواہش سی جس خواہش نو رب نے اپنا قرآن بنا چھڑیا. ہن ایتھے مقام ابراہیم تے نفل ادا کر لے, پھر صفا مروہ دیاں دو پہاڑیاں, وہ بھی ساڈی اما حضرت حاجرہ دی یاد, وہ دوڑیاں رب نے فرمایا اے میری نشانیاں نے, شعائر اللہ, اے میریاں نشانیاں نے صفا اور مروہ. ایتھے نسو گے تے گل بننی جے. اما تے نس گئی, ساری عورتاں واسطے انہاں نے دوڑ لگا دیتی, اور مرداں واسطے فرمایا کہ ہن تساں بھی دوڑ لانی. اما ہوراں نے سب عورتاں دی طرفوں دوڑ لا چھڑی, ہن مرد اوتھے دوڑ لگا رہے ہیں. حج دے انہی دنوں دے اندر حاجی میدان عرفات دے اندر پہنچتے ہیں, اور یہ وہی میدان ہے کہ جدے اندر اللہ نے اس دین نو مکمل کیتا. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا, کہ اج دے دن سونیا میں رب نے اس دین نو مکمل کر چھڑیا. میدان عرفات دے اندر حضور علیہ السلام نے فرمایا اس میدان دے اندر جدو بندے کٹھے ہوندے نا, لکھاں دی تعداد چ لوکی, تے دو ہی چادراں سارے فقیر اللہ دے بنے ہوئے, سوالی تے مانگت بنے کھڑے نے اتھے رب دے دربار دے اندر, کہ دکھ سکھ ساریاں برداشت کیتی, گرمی برداشت کیتی, صبر برداشت کیتا. فرمایا اے پراگندہ حال, یعنی بال بکھرے ہوئے اس حالت دے اندر جدو اتھے ہوندے نے کہ رب فرشتیاں تے فخر کر رہا ہوندا ہے. ویکھ لے میرے بندیاں, ویکھو میرے بندے کس طرح آئے نے, لکھاں روپیے لا کے آئے نے. حج تے مہنگا ہی ہو گیا, لیکن حج مہنگا ہے, نماز تے پھر بھی سستی ہے, وہ تے پڑھ لیا کرو. کوئی ضروری تو نہیں حج ہی کرنا, حج تے انہیں کرنا جہدے کول پیسے نے, تے نماز تے سستی ہے نا, وہ بندہ پڑھ لے. جنازہ پڑھن اسلام آبادوں آ جانا, فرد پڑھن گھر دے سامنے مسجد نہیں آنا. فرمایا اللہ فخر کر رہا ہوں میرے بندے ویکھ کس طرح آئے نے. پھر اتنے اللہ پاک دے دربار دی اندر دعاواں ہوندیاں نے. پھر 10 ذی الحجہ دے معاملات نے, سر منڈوایا, بال کٹوائے, قربانی شربانی ادا کر چھڑی, اور شیطاناں نو کنکریاں شنکریاں بھی مار لیاں, اور بندے دا اس طریقے نال اے حج ہو جاندہ ہے. اور حج بندے دا مکے چی پورا ہو جاندہ ہے. مکہ المکرمہ دے اندر بندے دا حج مکمل ہو جاندہ ہے. اور اللہ فرماندے نے میرے بندیا یاد رکھ لے, رضا میری لبی, میری رضا تو علاوہ تیرا کوئی عمل قبول نہیں ہونا.
فرمایا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم. اللہ فرماندے نے یہ جڑیاں قربانیاں تسی کر دے ہو نہ منو گوشت پہنچدا ہے نہ منو تہاڈا خون پہنچدا ہے، میں تے تہاڈے دلاں دے تقوی نو ویکھدا کہ جدوں حج کر لیا تے اللہ دی رضا وا تے ربنا تقبل منا، حج مکمل ہو گیا تے عاشق پھر ٹر دے نے ایک ہور سفر نو، جس سفر نو مدینے دا سفر کہندے نے. مدینے دا سفر حضور دا شہر، وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہی گھر بنانے کو دل چاہتا ہے. وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہی گھر بنانے کو دل چاہتا ہے. وہ سونے سے کہہ کر وہ چاندی سی مٹی نظر میں بسانے کو دل چاہتا ہے. وہ شہر محبت مدینے دا سفر، مدینہ المنورہ دا سفر، بندہ حضور دے روزے دی حاضری کھڑے ہو کے سلام پیش کر رہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا مدینے دیاں تکلیفاں پریشانیاں نو برداشت کرے گا، مسلم اور ترمذی شریف دی روایت، جڑا مدینے دیاں مشقتاں تکلیفاں نو برداشت کرے گا، قیامت والے دن میں محمد مصطفیٰ او دی سفارش ضرور کراں گا. فرمایا جڑا مکے دی اندر یا مدینے دی اندر انتقال کرے گا، اللہ انہوں امن والے لوکاں دے اندر اٹھائے گا. کتنی بڑی شہادت ہے. آقا نے فرمایا انہوں یسرب نہ آکھیا کرو، جدو پہلا نا تے مدینے دا یسرب سی، لیکن حضور نے فرمایا یہ تے طیبہ ہے، یہ تے طابہ ہے، یہ تے پاک ہے، وحی المدینہ. اور منافق انہوں یسرب کہندے نے، وحی المدینہ یہ تے مدینہ جے، یہ تے نبی دا شہر ہے، یہ تے برکتہ والا شہر ہے. آقا علیہ السلام نے فرمایا کہ ایمان سمٹ کے مدینے دی اندر آ جائے گا، ہر طرفوں ایمان سمٹ کے مدینے دی اندر آ جائے گا، جس طرح سپ پھر پھرا کے اپنی کھڑ دے اندر آ جاتا ہے. یعنی ادو ایمان ہوئے گا تو مکے تے مدینے دے اندر ہی، مدینے دے اندر ایمان ہوئے گا تو سمٹ کے مدینے دے اندر ایمان آ جائے گا. آقا علیہ السلام نے فرمایا اے اللہ ساڈے پھلاں دے اندر، ساڈے شہر دے اندر اللہ تو برکت نازل کر دے. اے اللہ تیرے خلیل ابراہیم علیہ السلام نے مکے واسطے دعا کیتی سی کہ میں تیرا بندہ، میں تیرا نبی تیرے کول مدینے واسطے دعا کردہ، اللہ انہوں مکے تو بھی زیادہ برکتاں عطا فرما دے. حضور نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ مدینے دی محبت ساڈے دلاں دے اندر اسی طرح داخل کر دے جس طرح مکے دی محبت تو نے ساڈے دلاں دے اندر داخل کیتی ہے، اس محبت تو زیادہ محبت مدینے دی داخل کر. یہ بخاری دی روایت ہے. تو یہ مدینے نال محبت اس نسبت نال کہ وہ حضور دا شہر ہے. آقا نے فرمایا جہاد بڑی عبادت ہے، شہادت ہو، شہید ہو جانا بڑی عبادت ہے، پر میرا دل کرتا ہے کہ میرا انتقال ہوئے، میری قبر بنے تے مدینے دے اندر بنے. تائیوں تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے بھی دعا کیتی سن اللہ تیری راہ دی اندر شہادت ہو جائے کہ جے موت آئے کہ اللہ پھر تیرے مدینے دے اندر ہی آئے. تو یہ حضور دا شاعر ہے. ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. آقا فرماندے نے اے میرے گھر تو میرے منبر تک دی جڑی جگہ ہے نا، رب نے انہوں جنت بنا چھڑے. جنت او جنت بھی اس جنت دا مقابلہ نہیں کر سکتی جتھے حضور تشریف فرما لے. او روزہ اقدس نبی کریم علیہ السلام دا جتھے فرشتے سلام پیش کردے ہون، اور جتھے ہر مومن دی تمنا ہے کہ میں جا کے حضور صلی اللہ علیہ وسلم دے روزے تے سلام پیش کراں. یہ سعادت دی بات ہے، غلام دا جانا. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا جڑا حجرہ سی، جڑا کمرہ سی، وہی حضور صلی اللہ علیہ وسلم دا روزہ بن گیا. وہ اسی طرح ہی کمرہ سی. یہ بعد دی اندر تبدیلیاں ہوئیں. 1279 دی اندر
ایک بادشاہ نے ملک المنصور نے ਉਹਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਗੁੰਬਦ ਬਣਾ ਛੜਿਆ ਉਸੇ ਕਮਰੇ ਤੇ ਇੱਕ ਪਹਿਲੀ ਮਰਤਬਾ 1279 ਦੇ ਅੰਦਰ ਉੱਥੇ ਇੱਕ ਗੁੰਬਦ ਬਣਾਇਆ ਗਿਆ ਔਰ ਇਹ ਗੁੰਬਦ ਚੱਲਦਾ ਰਿਹਾ ਤਕਰੀਬਨ 1483 ਈਸਵੀ ਦੇ ਅੰਦਰ ਮਿਸਰ ਦਾ ਜਿਹੜਾ ਹਾਕਮ ਸੀ ਬਾਦਸ਼ਾਹ ਸੀ ਉਹਨੇ ਫਿਰ ਗੁੰਬਦ ਦੁਬਾਰਾ ਬਣਾਇਆ ਉਹਨੇ ਪੱਥਰਾਂ ਨਾਲ ਬਣਾ ਕੇ ਉਹਦੇ ਉੱਤੇ ਸਫੇਦ ਰੰਗ ਕਰ ਛੜਿਆ ਉਹਨੂੰ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਸੀ ਕੁੱਬਤੁਲ ਬੈਜ਼ਾ ਸਫੇਦ ਗੁੰਬਦ یہ 1483 کے اندر مصر کے بادشاہ نے انہوں اس طریقے نال بنایا 1572 کے اندر سلطان سلیم عثمانی سلطنت عثمانیہ دا بادشاہ سی 1572 عیسوی کے اندر انہیں پھر ایک گنبد دوبارہ بنایا انہیں پتھراں دا خوبصورت گنبد بنا کے انہوں زرد رنگ کر چھڑیا تو قبۃ الازرق ارزق اس نو کیا جاندا سی زرد رنگ دا وہ گنبد بن گیا پھر 1818 دے اندر عیسوی دے اندر سلطان محمود بن عبد الحمید عثمانی یعنی سلطنت عثمانیہ دا جڑا بادشاہ سی سلطان محمود بن سلطان عبد الحمید انہیں 1818 دے اندر اس نو گنبد نو دوبارہ تعمیر کیتا اور اس گنبد دا رنگ سبز بنا چھڑیا جنوں اج تسی گنبد الخضرا کہندے ہو یعنی گنبد سبز رنگ دا یہ او 1818 تو یعنی سلطنت عثمانیہ دے دور تو یہ سبز رنگ ہی چلدا آ رہا ہے اج تک اسی طرح چلدا آ رہا ہے او دے اندر رنگ دوبارہ کر چھڑیا جاندا ہے وہ علیحدہ بات ہے لیکن یہ 1818 تو یہ سبز رنگ ہے بندہ یہ سفید رنگ دا بھی بنیا نیلے رنگ دا بھی بنیا لکڑیاں دا گنبد بھی بنیا پتھر دا بنیا پھر یہ جڑا 1818 دے اندر سلطان محمود بن سلطان عبد الحمید نے یہ سبز گنبد بنایا تو یہ وہ روضہ رسول ہے جتھے نبی کریم علیہ السلام تشریف فرما نے مدینے دے اندر اپنی محبت دی وجہ نال جاندے ہو مدینے دے اندر حج نہیں ہوندا حج تہاڈا مکے دے اندر ادا ہو چکیا ہوندا ہے تے جیدے اوتے اللہ پاک نے جنوں من استطاع الیہ سبیلا چوتھا پارہ اللہ فرما رہے سورہ آل عمران دے اندر کہ میرے بندے ہو جن دے کول طاقت ہے وے پیسہ ہے وے اتھے جان دا استعداد ہے وے کہ جس طرح نماز فرض ہے اسی طرح حج بھی فرض ہے یہ نہیں ہو کہ بندہ 8-10 عمرے کر لے تے میرے جناب کم ہو گیا یہ 8-10 عمرے کرن نال حج نہیں ثابت ہونا حج ختم نہیں ہونا فرمایا جدے کول گنجائش ہے وہ حج نہ کرے آقا فرماندے نے یہودی ہو کے مرے عیسائی ہو کے مرے منو دی کوئی پرواہ نہیں یعنی انی ناراضگی دا اظہار فرمایا حج مہنگا ہے تو جنہوں اللہ نے وسعت دیتی اللہ نے جنہوں مال دیتا ہے تو پہلی فرصت دے اندر وہ اپنے اس مال دے ذریعے وہ حج کرے ایک مرتبہ حج کرنا فرض ہے بار بار جاؤ وہ اللہ تو انہوں طاقت دیندہ تو علیحدہ بات ہے لیکن ایک مرتبہ حج کرنا فرض ہے جدے کول گنجائش من استطاع الیہ سبیلا اوتھے جان دی استعداد موجود ہے اسی بھی بھیج دے ادوں ہی جدوں بابا ٹرن جوگا نہیں ہوندا وہ وجہ بھی ہوندی کہ ساڈے کول پیسے ہی ادوں آندے نے بچے جاندے نے باہر جا کے کمائی شروع ہوندی ہے پیسے کٹھے ہوندے نے پھر وہ ابے نو بھیجدے نے کہ ابا انہیں جوگا رہندا ہی نہیں کہ وہ حج کر سکے حج تے اصل چ جوانی دا ہے کہ بندہ جوانی دے اندر حج کرے تو بہرحال یہ تے اللہ دا کار ہے جوانی چ ٹر جو بڑھاپے چ ٹر جو جیڑی عمر چ ٹر جو انہیں کیڑا کہنا کہ ہن لیٹ آیا وہ تو کہندا ہے کہ جدوں مرضی میرے دربار تے آ جاؤ تو یہ دی اندر سستی نہیں کرنی چاہیے جس طرح زکات فرض ہو جاندی ہے بندے تے تو دی اندر سستی نہ کرے زکات ادا کرے اپنے مال دی اور اسی طریقے نال روزہ بیمار نہیں کوئی بیماری نہیں کوئی ایسا معاملہ نہیں تو فرض رکھنا پڑے گا نہیں رکھیا تو دی بعد قضا کرنی پڑے گی اسی طرح نماز ہے جو کسی حال دی اندر معاف نہیں اسی طرح حج ہے آج کل بڑے لوگ ہوندے نے وہ ویکھو جی انہیں پیسے لا کے اتنے جان دا کی فائدہ ہے تے کہے غریب دی دھی نو ویاہ چھڑو فلانے یہ سب فراڈ جھوٹ تے تو ویاہ چھڑی کہے دی دھی تو جڑا 50 60 70 80 90 ہزار دا موبائل رکھیا تو جڑی کوٹھی بنائی تو کار رکھی تے کہے دی دھی کیوں نہیں ویاہی تو یہ اللہ دا فرض ہے اینو ادا کرنا پینا ہے پاویں دھیاں جوان نے لیکن وہ کول پیسہ موجود ہے کہ حج اور تے فرض ہو گئے اگر دھیاں بیاندا رہے گا اور حج نہیں کرے گا تو گناہگار ہوئے گا اب بات یاد رکھو کہ میرے کو دھیاں جوان ہو گئی ہیں پیسے نے تے میں تے جناب ہن رکھ لیا تے یہ دھیاں بیانیاں نے وہ تے حج فرض ہو گیا جس طرح زکات فرض ہو گئی ہے ان بہانہ نہیں چلنا
ہوں وہ حج ادا کرے گا تو جان چھٹنی، نہیں کرے گا تو گناہگار ہوئے گا۔ من استطاع الیہ سبیلا، جدی اللہ نے جنوں استعداد اور طاقت دیتی ہے وہ اللہ دا گھر ویکھے، سونے نبی دا در ویکھے۔ اللہ سا سب نو یہ توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔